رمضان المبارک ایسا عظیم مہینہ کہ جس مہینے دے اندر سائیں فرماندے نے جڑا بندہ نوافل ادا کردا ہے فرضاں دا ثواب عطا کر دینے فرض ادا کردا ہے تے 70 گنا زیادہ ثواب بڑھا دیتا جاندا ہے۔ میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، حضور فرماندے نے جس وقت رمضان دی پہلی رات آندی کیسا عظیم مہینہ، رحمت والا مہینہ۔ حضور فرماندے نے جس وقت رمضان دی پہلی رات آندی ہے آن والا اپنی شان قدرت نال پہلے آسمان تے ایک منادی ندا دیندا ہے کوئی رحمت منگن والا، ہے کوئی بخشش منگن والا، ہے کوئی رزق منگن والا، ہے کوئی صحت و تندرستی منگن والا، آؤ۔ اور میرے تیرے نبی نے فرمایا یکم رمضان تو لے کے آخری رمضان تک، 29 رمضان تک اے رات جس وقت نماز مغرب ہوندہ ہے منادی ندا دیندہ ہے، پھر جڑا جو منگدہ سائیں فرما دینے اسی انہوں نے عطا فرما دینے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضور فرما دینے رمضان آج پہلا روزہ، سائیں فرما دینے جڑا رمضان دا پہلا روزہ اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے رکھ دے۔ حضور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے زندگی دے صغیرہ کبیرہ گناہاں دی معافی عطا فرما دیندہ ہے۔ اور جڑا اے انتظام و اہتمام کیتا بھائی خورشید صاحب انہاں دے بھائی جان جتنے انہاں دے برادران انہاں نے جڑا اپنے بابے جان دی افطاری دا اصال ثواب دا انتظام کیتا۔ سائیں فرماندے نے جڑا روزے دار، میرے مصطفیٰ نے فرمایا جڑا روزے دار کسے روزے دار دا روزہ افطار کروائے، حضور فرماندے نے جنہ روزہ رکھن والے نو ثواب ہے انہاں روزہ کھلوان والے نو اللہ ثواب عطا فرما دیتا ہے۔ ایک صحابی کھڑے ہوئے عرض کی تھی سونا کوئی اتنی استطاعت نہ رکھ رہا ہوئے کہ روزہ افطار کروائے، میرے نبی نے فرمایا جڑا ایک پانی دے گھٹ یا ایک دودھ دے گھٹ دے نال کسی نو روزہ افطار کروائے اللہ انہوں روزے دار جتنا ثواب عطا کر دے تے جڑا اور عظیم وسیع جتنی استطاعت رکھ دے کھانے دا انتظام کر کے روزے دا اہتمام کر کے کسی دی روزی افطار کروائے، میرے سائیں فرماندے نے پھر او دا تے جزائی ہو دی تے آلہ ہو جاندی، او دا تے بدل ہی آلہ ہو جاندہ ہے۔ کہ آج اس سال ثواب دی بزم دے اندر آنے والو رمضان المبارک دا مہینہ نمازاں دی پابندی قرآن دے نال وابستگی دین اسلام نال وابستگی کوشش کریا جے کہ روزے رکھے جان، اللہ تے اللہ دے رسول دے نال وفا کیتی جائے، سفید پوش غریب لوکاں دا خیال رکھیا جائے۔ اللہ کریم ساڑھے سارے دے حال تے اپنا کرم فضل رحمت عطا فرمائے۔ دعا گو ہاں بھائی خورشید صاحب انہاں دے جتنے اہلوکار اللہ کریم انہاں دے والد گرامی دی کامل بخشش عطا فرمائے۔ تسی جتنے احباب دور و نزدیک تو چل کے آئے اللہ کریم آپ احباب نو ایک ایک قدم دا بدلہ 1000 نیکیاں دی تعداد دے نال میرا پاک پروردگار علم اپنا اجر عظیم عطا فرمائے۔ ساڑھے چرائی صاحب وجدان ساؤنڈ والے انہاں دی والدہ بھی اس دنیا تو چلے گئیاں، اے دین اسلام دی وفا اور ساڑھا پیغام مسلمانہ تک پہنچا رہے نے۔ اللہ کریم انہاں دی والدہ دی کامل بخشش عطا فرمائے۔ میرے بھائی فیصل صاحب اللہ انہاں دے والد گرامی والدہ دی صحت یابی اور اللہ انہاں دے والدین دی کامل بخشش عطا فرمائے۔ آمین وما علینا الا البلاغ المبین۔